میں خصوصاً شکر گزار ہاں اپنے استاد بھائی مہر ثمر عباس بھروانے صاحب ہوراں دا، جنہاں نے قیمتی ٹائم کڈھ کے مشاعرہ چھوڑ کے، انہاں آکھیا پہلے صفدر بھائی آل جاونا ہے۔ انہاں دے ناں دیاں تاڑیاں مارو۔ سٹے جناب سنی خان بلوچ صاحب، بڑی مہربانی سردار صاحب، بہت مہربانی سردار صاحب، شکریہ۔ بلوچ صاحب دے ناں دیاں تاڑیاں مارو۔ صدیق خان، شکریہ۔ تہاڈے خوبصورت ہتھاں نال تساں تاڑیاں مارنیاں، میں سٹیج تے سدنا جناب میرے استاد محترم حاجی عبداللطیف صاحب دے کامیاب شاگرد مہر ثمر عباس بھروانا۔ ثمر تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے۔ ہاں، واہ جی واہ۔ مہربانی، بہت شکریہ۔ ثمر تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے۔ مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے۔ جی ہاں، کیا بات ہے استاد جی، زندہ باد۔ بہت شکریہ۔ ہاں۔ بسدے رہو جی۔ ہک دفعہ زوردار تاڑی ماریسو جی۔ مہربانی جناب۔ پردھان مشاعرہ عزت مآب جناب قاضی غلام عباس صاحب، جملہ میرے سینئر، میرے توں اچھا لکھن والے شعراء کرام، بھائی سخاوت عباس گوہر صاحب، بھائی عبدالرحمن ساجد صاحب، باقی تمام شعراء کرام و سامعین محترم، بالکل مختصر حاضری۔ میں اپنے چھوٹے بھرا منظور حسین صفدر صاحب دے حکم دی تعمیل واسطے حاضر خدمت ہاں۔ تھوڑا تھوڑا مزاج ملاونا ہے تاکہ میں جلدی تہاڈی جند چھوڑ سکاں۔ تیری حیاتی ہوئے بوتل آلے بھائی۔ ثمر تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے۔ مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے۔ جناب عوامی سنگر اطہر عباس صاحب، بھائی رحمت اللہ مسافر صاحب، ثمر تقسیم تے خوش ہاں، جیویں ذات جلی جانے۔ مناسب رزق جانے تے سخی ابن سخی جانے۔ آہندا ہے، نہ ڈر ہے میکوں دوزخ دا، نہ ہے کئی فکر جنت دی، میرا جنت دا گھر جانے، حسین ابن علی جانے۔ واہ جی واہ، 1.25 لکھ نعرہ حیدری۔ جی او بسم اللہ جی، تہاڈی مہربانی سی، بہت شکریہ۔ نہ ڈر ہے میکوں دوزخ دا، نہ ہے کئی فکر جنت دی، میرا جنت دا گھر جانے، حسین ابن علی جانے۔ آہندا شراب حب علی دی مستی دا جیہڑے دل وچ خمار رہندا ہے۔ تھوڑا جیہا جاگ کے سنے بھئی تہاڈی زندگی ہووے۔ میں دسنی ہے مولا علی علیہ السلام دے نوکراں دی عظمت۔ بھائی گوہر صاحب، میری کی مجال، میں جناب حیدر کرار دی عظمت بیان کراں۔ سرکار دے نوکر ہی میرے توں 1000 درجہ زیادہ ہستی دے مالک۔ آہندا ہے، شراب حب علی دی مستی دا جیہڑے دل وچ خمار رہندا ہے، او بھوئیں تے رہ کے خدا گواہی زمانیاں تے سوار رہندا ہے۔ بسم اللہ جی، شراب حب علی دی مستی دا جیہڑے دل، جیہڑے بندے نوں سمجھ آ جاوے۔ شراب حب علی دی مستی دا جیہڑے دل وچ خمار رہندا ہے، او بھوئیں تے رہ کے خدا گواہی زمانیاں تے سوار رہندا ہے۔ آہندا لکھ منافق دی گردن اتے اوں ہک ہکلے دا بھار رہندا، جاگ کے سنو یار۔ لکھ منافق دی گردن اتے اوں ہک ہکلے دا بھار رہندا ہے۔ ہے جیہڑے رنگ چ علی دا نوکر تے جتھ وی ہے باوقار رہندا ہے۔ آہندا کوئی خاک تے بہہ کے خاک چا کے بنا کے جنت وچ ویندا وئی۔ ہائے ہائے، واہ جی واہ۔ مرضی آلیو یار، جیویں تے سنو وطن آلیو۔ بسم اللہ جی، شراب حب علی دی مستی دا جیہڑے دل اچ خمار رہندے، او بھوئیں تے رہ کے خدا گواہ ای زمانیاں تے سوار رہندے۔ اور لکھ منافق دی گردن اتے اوں ہک ہکلے دا بھار رہندے۔ ہے جیہڑے رنگ اچ علی دا نوکر تے جتھ وی ہے باوقار رہندے۔ آہندے کوئی خاک تے بہہ کے، خاک چا کے، بنا کے جنت وچیندا بیٹھا ہے، نہ اج او بھرسیں کوئی پاک زہرا دے در تے بہہ کے رکیندا بیٹھا ہے۔ جی ہاں، جی ہاں، شاہ جی، کیا بات ہے، سلامت رہو جی۔ بسم اللہ جی، تہاڈی زندگی دراز ہووے۔ تیرے ثمر روہی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ ہاں، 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 جی ہاں، کیا بات ہے شاہ جی، زندہ باد۔ بسم اللہ۔ ہاں، ہک دفعہ زوردار تاڑی۔ جی ہاں، بھروانہ صاحب زندہ باد۔ جی، بسم اللہ تیرا بس۔ کیا بات ہے جی۔ دراز ہووے بھائی۔ جی، بسم اللہ۔ مالک اس طرح دے۔ پچھلا جی۔ جی بھائی جان دے حکم تے، شراب حب علی دی مستی دا جیہڑے دل اچ خمار رہندے، او بھوئیں تے رہ کے خدا گواہ ای زمانیاں تے سوار رہندے۔ لکھ منافق دی گردن اتے اوں ہک ہکلے دا بھار رہندا ہے۔ ہے جیہڑے رنگ اچ علی دا نوکر تے جتھ وی ہے باوقار رہندا ہے۔ آہندے کوئی خاک تے بہہ کے، خاک چا کے، بنا کے جنت وچیندا بیٹھا ہے، نہ اج او بھرسیں کوئی پاک زہرا دے در تے بہہ کے رکیندا بیٹھا ہے۔ بھائی جان۔ نعرۂ حیدری۔ اسی در حیدر دے منگتے ہیں، او منبع رشد و ہدایت ہے۔ جیو، جیو۔ یار، کئی بندے تاں سمجھیندے پئے ہوسن۔ آہندے اسی در حیدر دے منگتے ہیں، او منبع رشد و ہدایت ہے۔ وے ساڈے گل کشکول گدائی دے، اوہدی بہوں مشہور سخاوت ہے۔ ساڈے گل کشکول گدائی دے، اوہدی بہوں مشہور سخاوت ہے۔ آہندے جیہڑا ساتھ کرم کریندے ہن، ایہہ سرکار دی خاص عنایت ہے۔ ساکوں ملدی ہے اوندیاں جتیاں چوں، او خود سلطان ولایت ہے۔ آہندے جے چاہون تاں بے رنگیاں نوں لا انج دا سید رنگ دیندے ہن، جو مڑ بہہ کے جنت گلیاں اچ اس گھر دے عام ملنگ دیندے۔ جی، کیا بات ہے جناب۔ بسم اللہ جی، جے چاہون تاں بے رنگیاں نوں لا انج دا سید رنگ دیندے ہن، جو مڑ بہہ کے جنت گلیاں اچ اس گھر دے عام ملنگ دیندے ہن۔ تیرے ثمر روہی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ ہاں۔ واہ جی واہ۔ بسم اللہ سائیں۔ تیرے ثمر روہی، جاگدے پئے ہو بھائی؟ تیرے ثمر روہی حکم تے، جی ملک محمد اکرم انصر کھوکھر صاحب سائیں، تیرے ثمر روہی حکم تے ڈھل لگنی، گوہر صاحب، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ تیری زندگی ہووے، نشست تے تشریف رکھیں۔ تیرے ثمر روہی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ اوئے بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں۔ ہاں، ہاں جی ہاں۔ تیرے ثمر روہی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ اور تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی۔ میرا مرشد اڈن مریداں دے رش گھٹن تے ڈھل نہیں۔ ہائے ہائے، بھائی رحمت اللہ مسافر صاحب۔ بسم اللہ، تیری زندگی ہے مسافر۔ جناب وارث چوہدری صاحب۔ جی ہاں۔ جی چوہدری مختار حسین صاحب، جناب دی ذرہ نوازی، جناب حسنین سیال صاحب۔ تیرے ثمر روہی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ اے بھاویں اج، جناب شاہ جی کاکا شاہ صاحب، تیرے ثمر روہی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ نہیں لگنی۔ او تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی، میرا مرشد اُدن مریداں دے رش گھٹن تے ڈھل نہیں لگنی۔ جیو۔ بہت شکریہ۔ اور اسے زمانے چاہندے، جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایدے اوکھاں کٹن نہ۔ ہاں، ہائے ہائے۔ آ جیو۔ جاگ کے سنیا۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں۔ بسم اللہ جی، جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایدے اوکھاں کٹن نہ آویں، ایدے اوکھاں کٹن نہ آویں۔ آہندا مک گئے نروار پرانیاں وائیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جداں پجدیاں ہی نہیں مینوں تیریاں اوکھاں، ایدے اوکھاں کٹن نہ آویں۔ اے مک گئے نروار پرانیاں وائیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ایں ثمر منافعاں دا، ایدوں گھاٹے وٹن نہ آویں۔ آخری مصرع ذرا سمجھ چ نہ آیا تے اتھاں ہی سٹیج چھوڑن والا۔ آہندا جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایدے اوکھاں کٹن نہ آویں۔ اے مک گئے نروار پرانیاں وائیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ثمر منافعاں دا، ایدے گھاٹے وٹن نہ آویں۔ اوئے میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ۔ ہائے، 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 ہائے۔ جیو ساجد، زندہ باد۔ بسم اللہ جی، تہاڈی زندگی دراز ہووے۔ بہت شکریہ میرا بیٹا مغور اصغر صاحب۔ میرا جیندیاں جدن حیا نوں کیتا پھل۔ جی جناب، تعمیل ہوسی۔ میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ گوہر بھائی آہندا اے، یار کم پچھاں پچھاں اے عقرب اودھر دا، اوئے میرے جدن توں پڑ پیا ہویا اے۔ ہائے ہائے۔ کجھ ایہہ ساؤنڈ دی وجہ توں آواز جیہڑی نا، ایہہ تہاڈے تے ٹھیک نہیں پہنچ رہی۔ میں توجہ رکھ کے تھوڑا جیہا سمجھن دی کوشش کریا اے۔ ایہہ کم پچھاں پچھاں اے عقرب اودھر دا، اوئے سنجا جدن توں پڑ پیا ہویا اے۔ بسم اللہ جی۔ کم پچھاں پچھاں اے عقرب اودھر دا، سنجا جدن توں پڑ پیا ہویا اے۔ قصہ اُدن توں میری الفت دا کجھ ہور وی چھڑ پیا۔ جیو۔ کم پچھاں پچھاں اے عقرب اودھر دا، سنجا جدن توں پڑ پیا ہویا اے۔ حسنین میرے ول ویکھے، کم پچھاں پچھاں اے عقرب اودھر دا، سنجا جدن توں پڑ پیا ہویا اے۔ آہندا اے قصہ اُدن توں میری الفت دا کجھ ہور وی چھڑ پیا ہویا اے۔ اور کھوہ ساجھ سنگت تے لگیاں دا پٹھا جدن توں گڑ پیا ہویا اے۔ جیہڑا بندہ میری تھار تے بھڑ پوندا، بندہ او لڑ بھڑ پیا ہویا اے۔ بسم اللہ۔ جیہڑا بندہ میری تھار تے بھڑ پوندا، بندہ او لڑ بھڑ پیا ہویا اے۔ جیہڑے کج لیندے ہن کیڑیاں نوں، سردار سیانے وگ۔ واہ۔ جیہڑے کج لیندے ہن، میں انج تہاڈیاں نبضاں تے ہتھ رکھی کھلاں، بس تھوڑا جیہا ڈاؤن ہون دی ڈھل اے، میں چھڈ دینا اے۔ آہندا جیہڑے کج لیندے ہن کیڑیاں نوں، سردار سیانے وگ گئے۔ جیہڑے چنگیاں نبھیاں یاد نہیں رکھدے، بھائیوال پرانے وگ گئے۔ اور رہیا بخت تاں سجن رلاویں رہے، ذری بخت ڈلانے وگ گئے۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے وگ گئے۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے وگ گئے۔ اور چساں وگڑ گئیاں تے توئیں ثمر ونجائیاں۔ ہاں۔ توئیں ثمر ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ میں رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ اے کتھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے۔ واہ۔ راہ لبھ گئے جداں گھر آباد نہ رہیا۔ او جداں پر قابل پرواز تے ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ جی، حسنین سیال صاحب دے حکم تے دوہڑا۔ سبحان اللہ۔ جائیں تل جتنا ہی فرق کدوں نہیں۔ سبحان اللہ، جئیں شکل بنائی، تل جتنا ہی فرق کدوں نہیں۔ نندے تئیں جیہڑا او لکھ واری کوڑا ہے، ڈٹھا ثمر صراف دا منہ نہیں۔ جے ویکھے مہر دیاں تاں مڑ مستیاں ہوئیاں، راہندی گھر تے بار دی سونہہ نہیں۔ گل مکدی اے بیلیا جیون کوڑ اے، بنجے تائیں لگدا توں نہیں۔ اور میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا۔ واہ واہ۔ میرے دل مجبور دے تاج محل دی اے وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہویوں واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا۔ بہت شکریہ، بڑی مہربانی۔